اپنا تے نال دے دا ہاتھ چکو انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو کچھ بولے اگلا رمضان شریف سارا مدینے گزار کے آوے ہن جڑا اس تو کچھ بولے حاجیاں دے قافلے جا رہے نے اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو کچھ بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو کچھ بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ اربات والے بھائی ساجد کوئی گجر خان تو کو کدرو سارے علاقے تو آئے صبح دے فون بھی کر رہے انہاں اپنے اپنے علاقے چ جا کے دسنا ہے کہ آسی صاحب نے جرائی ہو سوچ پنڈی والے کل کنی اچھی سبحان اللہ کروائی بھائی اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ ایک قرآن مجید دی میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں بیٹا انہیں بیٹھا ان 4 آیات دے اندر اپنے ذکر دے بعد اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو گرامی قدر حضرات آؤ میں تو انہوں امت مصطفیٰ چوں اور پہلیاں امتہ جو سناواں کہ جنہ ماں پیاں دا عدب کیتا رب نے انہوں مرتبے کیسے عطا کیتے حضرت علامہ عبدالرحمن مولا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا حضرت محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرمارے اچانک پہاڑاں دے وچ گزر ہویا تے اللہ دے نبی نو تھکاوٹ محسوس ہوئی عرض کیتی یا اللہ تیرا نبی یا تھک گیا کو سواری عطا فرما اللہ فرما پہاڑی دے پیچھے چلے جاؤ تے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں پہاڑی دی اوٹ چ گیا ایک درویش بیٹھا اکھیاں بند الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اس بابے دی اکھیاں بند تے رب نے لو لگائی بیٹھا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے السلام علیکم بابے نے نگاہ اٹھا کے نبی دے چہرے بل بیکھے تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ فرما دے میں بیٹھ گیا تے مجھے خیال آیا اس بابے نو میں پہلی بار ملے انہوں میرا نام کی نے دسے آئی تے بابا کہنے لگا نبی اللہ جڑا رب تو ہانو میرے کل بھیج سکتا میں نو تو اڈا نام نہیں دس سکتا اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی دیا پھر یاد الہی پہ کر دے کلیم ربانی فرما دینے میں خیال آیا کہ اتھے پینڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کے تھولے آکے دے گا فرما دینے میں سوچ رہا تھے بابا میں کہنے لگا نبی اللہ کی ہویا جے اتھے پینڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا اتنا کہہ کہ انہیں اکھیاں بند تے پھر یاد الہی پہ کر دے تے موسیٰ فرما دینے میں خیال آیا کہ میں نبی ہاں ای ولی یہ میرے دل چی جھاتیاں پہ مار دے کونین دے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو رب دے نور نال ویکھ دائے اجازت ہوئے تے آ جڑی دل دی آنکھیں دا تذکرہ حضرت پیر باہو کل کروا کے دیواں بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ اب ایک کھوکڑا کڑا ہاتھ نہیں چکدا جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ عربان سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈونگے کون دلاؤں دیا جانے ہوں بچائی بیڑے تے بچائی چھیڑے
چئی بنجے مہانے چودہ طبقے دلے دے اندر رب تمبو باؤں تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے دل دریا سمندروں ڈونگے کون دلان دیا جانے ہو اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ او اکھ جڑی بیٹھی فرق ہوں دیئے تے گل عرش تو پار دی سنا دے دیئے او آنکھیں جڑی دل دی آنکھیں ایت بحث وچ پاواں وقت درکارے اللہ دے نبی موسیٰ فرماندے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تو کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے کلیم ربانی فرماندے نے بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین سے آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تھی آگے گھوڑے دی شکل اختیار کر گیا بابے نے عرض کی دی نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں نے پہنا تے بل گیا فرمان لگے بابا میں نبیاں تو بلی ہیں بدلا دے ٹکڑے زمین تے بلا رہے آئے 10 کنیاں تھی بات کر کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو زندگی دیا راتا جا کے گزاریاں کنیاں کو تسبیاں پڑھ بیٹھا ہیں بابے دیا چیخ نکل گئی قدم پھڑ کے کہنے لگا نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میری عبادت دا کمال ہے فرمایا بابا دس شانہ کتھوں لئیاں عرض کردہ نبی اللہ جدوں میں جوان آیا تیری بڑیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے عرض کی تھی نبی اللہ جڑے بلے میری ماں دیا آخری بیلا آیا میری اماں نے فرمایا میں پتر آیا جاؤ میرے سینے لگی جاؤ میں جانتی واری رب نہ دو گلاں کرنی آنے عرض کی تھی سونے ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی نیلی چھت والی 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے ہیں میں جو مانگ دی رہی ہیں دیندہ رہے آئے عرض کی تھی نیلی چھت دیا مالک آؤ میں اپنے پتر تے بڑا راضی چلی ہوں میرے بعد کسے ماما بالیاں دعا نہیں دینی ہوں ماں نے عرض کی تھی اللہ میں کوئی دعا دینی ہوں 20 سال میرا پتر میریاں مندارے آئے جدوں میں ٹر جاؤں تو اے دیاں مندار رہی اے میری مندارے آؤ تو اے دیاں مندار رہی عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا کی تھی ماں کی روح پرواد کر گئی جراحی حوث ہونے والے ہو مرنا تے سارے آنے میں دعا کرے کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے عرض کی تھی نبی اللہ ماں دا انتقال ہویا اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے دور دے آئے عرض کی تھی اللہ میں نبیاں ولی ہیں انہوں نے شانہ دی تھیاں بدلہ دے ٹکڑے زمین سے بلا لیندہ ہے اللہ نے فرمایا موسیٰ اسے کل تو حیران ہے انہیں بدل دا ٹکڑے زمین سے بلایا ہے فرمایا جے کدے بابا دعا کرے یا اللہ آسمان زمین سے اتار دے میں بابے دی دعا کی بھی من لنی ہے کیونکہ میں بابے والا نہیں پیابے خدا ہوں میں تے ماں دی دعا والا پیابے خدا ہوں ماں دی دعا والا میں تے ماں دی دعا بے خدا پتہ لگیا پاہمیں ولی پچھلیوں متعدہ ہوئے پچھے دعاواں ماری میری تقریر تے سبحان اللہ جو انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے جڑا اچھا بولے اللہ کر دے توفیق ہوئے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے میری ملت دے نوجوانوں
اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور دا ولی ہوئے یا اس دور دا ولی ہوئے. میں ممبر رسول تے بیٹھ کے علماء دی موجودگی چ مشائخ دی موجودگی چ انہاں دا ادنا غلام ہون دے حوالے نہ دعویٰ کر رہا کہ میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے ہے تو او ماں دی دعا نال ملے. میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے تو دے ماں دی دعا شامل سی. میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا, ماں دعا کرے تو پتر صحابی نہیں بن سکتا. ادھر تو بعد جتنے بھی مراتب نے پاہمیں سید التابعین خیر التابعین امام العاشقین حضرت خواجہ ویسے کرنی ہوئے اور پیچھے دعا ماں دی گئے نے. نبوت صحابیت تو بعد جیڑا بھی مرتبہ او ماں دی دعا نہ مل دے. اور میں الحمدللہ ادھے تے دلائل رکھنا میری ملت نوجوانوں دعا کریا کرو ماں نہ مرے, کسے دا باپ نہ مرے. چند دن پہلے عید گزری تسا ویکھیا ہوئے گا سارا زمانہ نئے کپڑے پا کے عید یا خوشیاں پہ مناتا سی, پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سڑ گئے, وہ قبرستان گئے سی. سارا زمانہ خوشیاں پہ مناتا سی تے کوئی قبرستان چ ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی. اور جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا جا انہاں نے پوچھو ماں پہ کی ہوندے نے, انہاں نے پوچھو ماں کی ہوندی ہے. اور ماما قبرستان ٹر جاواں تے انج لگدا جویں خوشیاں قبرستان ٹر گئیاں نے. ماں دی قدر کسے اس نو پوچھ جنوں اپنی امی نو ملن قبرستان جانا پیندا ہے. باپ دی قدر نو پوچھ جنوں باپ نو ملن قبرستان جانا پیندا ہے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادا عجیب ہی رنگ پیش فرمایا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں بولے آئے ماواں بولے ماواں دے کھلے سہ فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے. اے مویاں ماما مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ, کملی والے روندیاں کعبے چ آ گئے. سارا دن میرے آقا کعبے ول بے کے روندے رہے, نالے عرضاں کردے نے انما اشکو بثی و حزنی اللہ, عرضاں کردے نے کعبے والیا دکھ ماما نو سنائی دینے دکھ باپ نو سنائی دینے. عرض کی دی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں. سارا دن میرے آقا کعبے ول بے کے روندے رہے. ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے, نوکرانی کھانا رکھ دی رون لگے بھائی. امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہے, کہن لگی کعبے کلوں گدری ساں محمد کلیاں بیٹھ کے بیا روندا سی. چاچے نے پوچھے کیوں روندا ہے, کہن لگی سنے ابو جہل نے مارے آئے. چاچے دا خون کھلے آؤ, جا کے ابو جہل دے سرے چ کماؤن ماری, او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا, کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا. راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاوا دیتے ہیں. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, اج میرا کوئی بابا نہیں, اج کدے باپ زندہ یوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے, اج کدے ماں زندہ یوندی کلیاں نکراں چ بہ کے نہ روندا. پر اج باپ بھی کوئی نہیں, اج میری ماں بھی کوئی نہیں, مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے. اے باپ مرے سر ننگا ہووے
ہڈ خالی اے ماوا باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماوا باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی میری ملت دے نوجوانوں آؤ مدرہ سلسلہ توڑا نبی کریم دے بچپنے جدو ماں دا انتقال ہویا ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے بچے نو پیار کر دی ہے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی اپنی ماں یاد آ دی امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل کی تھی کہ نبی پاک نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے نبی کریم نے جدو رخ انور صحابہ وال کیتا نا تے صحابہ ویکھیا کہ نبی پاک دی اکھا چ اتھروں دی کتارے جویں تسبیح دے دانے ٹوٹ جاون نا تے تسبیح دے دانے گردے نا انج میرے آقا دے اتھروں گر رہے او صحابہ جی نے یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں سے ڈگن دیتا او صحابہ دی تے چیخا نکل گئی عرض کیتی سونیا تیرے اتھروں کون ویکھے عرض کیتی یا رسول اللہ کیوں رو دے کسے غم دکھتا ہے دکھ دیتا ہے سانو دسو اسی پتر توڑیاں ظلفان دے کڑنا تو بار دے گے میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میں نے کوئی دکھ نہیں اس کی تھی سونے روم دے کیوں ہو میرے کریم نے فرمایا صحابہ آج میں نے میری امی دی یاد پہ ہوں تھی میں نے میری ماں یاد آ رہی فرمایا میں تو پوچھو آج میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا میرا جی کر دے میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او سامنے حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے میں سورہ فاتحہ پڑھ چکا ہوں تے اچانک میری ماں دی آواز آوے وے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کر دے کہ میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میرے نبی دی تمنا تے آرزو بھی فرمایا دل کر دے کدے ماں دی آواز آوے میری ماں میرا نام لے کے پکارے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میری ملت دے نوجوانوں اج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں میں تہاڈی گل نہیں کردا میں انہاں دی کر رہا جنہاں دیاں ماواں روندیاں آ کے کہندی آسی صاحب کو وظیفہ دے دیو کو تعویذ دے دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے میرا کلیجہ پھٹدا ہے جدو مائیاں وڈیریاں کہندیاں میرا پتر مینوں بلاندا ہی ایسے ناہنجار تے ایسے بدبخت بھی ہے اج ماں بلاوے تے پتر بول دے نہیں جے بول پاون تے اتنا برا بول دے کہ ماں بیچاری چپ کر جاتی ہے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں تے کئی اس طرح دے نافرمان نے انج اکھیاں کڈ کے گھور کے باپ ول ویکھدے نے کہ اگلی رات باپ بیچارہ پوچھدے نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر جا کے اس نے پوچھ ماں دی بولی دی قدر کی ہے جڑا رات نو سرانے چ سر دے کے روندا ہے کوئی اونج بلاوے جویں میری امی مینوں بلاندی سی اونج پیار کرے جویں ابو کردے سن میں اکثر یہ بات سنانا کہ میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ دے اندر حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ میں پہلے بات سنا چکے ہوں آپ اپنی تقریر فرماندے سن جدو میں جلسیاں تے تقریر کر جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہ العالیہ آپ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے تو آج جلسہ سنن آئے ہو نا تے کوئی 1 بجے گھر پہنچو گے جا کے دروازے کھڑکاؤ گے ویکھو ماں جاگ دی ہوگی تے ماں نو دروازے دی آواز نہیں ہوندی جتی دی آواز نہیں آندی کہ میرا پتر جدو پتر آواں تے ماں دے دل دیاں دھڑکنا بے ترتیب ہو جاندی ماں نو خبر ہو جاندی ہے میرا پتر آ گیا
میری ملت دے نوجوانوں مولانا یوسف سیالکوٹی فرماتے نے میں دروازے چ جاواں تے میری ماں جاگدی ہوندی ہے میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے کہ یوسفہ آ گیا ہے نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پیر صاحب کہندے نے پر وہ جیڑی گھر چ مائی ہے نا وہ ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہندی ہے بے یوسفہ پہ آگے فرماتے سن ادھی رات ویلے خبر ہے کیڑے پیار نہ یوسفہ کہندی ہے کلے جے ٹھنڈ پا دیندی ہے تینو چیماں چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے تے ماں ٹر گئی نا پھر رویا کرے گا کوئی میری ماں ورگا بلا کوئی رویا کرے گا کوئی میرے باپ ورگا مینوں پیار کرے میری ملت دے نوجوانوں ماما دی بولی دی قدر کرے آجے ماما دی بولی دی قدر کرے آجے میں نے 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا میں نے 25 سالہ میں امریکہ یورپ عرب ایشیا سارا انگلینڈ ساری میں دنیا پھر کے بیخ لئی میں جب روز گھر جانا نا تقریر کر کے پاکستان دے کسے نہ کسے خطے جو کدے صبح 4 بجے ہوندے کدے 5 بجے ہوندے کدے صبح 8 بجے کدے 10 بجے میں نے یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ راسی دھند بڑی شدید میں کدھر دور تقریر کر کے رات کو 2:30 بجے دا ٹائم سے حضرت جی میرے کلاس فیلو دا نام منظور میں اپنے گھر وال جا رہے تھے رستے چ منظور دا گھر بھی سی سردیاں دی رات منظور دی ماں وڈیری جی میرے محلے دی مائی رات 2:30 بجے گلی چ بیٹھی میں رک گیا تے میں کہا اماں جی سردی بڑی ہے رات 2:30 بجے تے گلی چ بیٹھی ہو کوئی ایمرجنسی منو دسو میرا ڈرائیور میری گڈی حاضر ہے کوئی کام میں تے کہنے لگے نہیں حافظ جی منظور اجے کام تو نہیں آیا میرا منظور اجے کام تو نہیں آیا تے نال مائی رو پئی منظور نے کدھر فیکٹریوں پر ٹائم لگانا تو انہوں گھر دسنا یاد نہیں رہا سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی آئی ماں پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنایا ماں گلی چ بیٹھی سردی بڑی شدید ہے پر ماں گلی چ بیٹھی کیوں دا منظور نہیں آیا جیڑی ماں نو جھڑکا مار لیندے ہو نا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لئے چھا کے گزاریاں نے اور سعودی عرب دی 15ویں منزل تے جا کے جڑا بابا دہاڑی لگاندا ہے نا وہ اس واسطے لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے تے میرے پتر نو کدھر گرمی نہ لگے وہ پتر جوان ہو کے جدو پوچھ دے نا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاتا کلیجہ ہی پھٹ جاتا باپ کی دسے پتر تیرے واسطے تے میں اپنی جوانی برباد کر دیتا تیرے واسطے تے میں زندگی پردیساں چ گزار آیا تو اجے بھی پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے تو اپنی ماں دی ایک رات چکراتے دا بدلہ نہیں دے سکتا تو اپنے باپ دے پسینے دے قطرے دا بدلہ نہیں ادا کر سکتا میری ملت دے نوجوانوں ایویں نہیں رب نے قرآن وچ فرمایا انشکر لی والی والدیک اللہ فرماتا میرا تو شکر ادا کرنا ہی میں تیرا خالق ہاں اور میرا جتھے کرنا ہے نال اپنے ماں پیو دا بھی شکریہ ادا کریا کر انہاں دا بھی شکریہ ادا کر اس واسطے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں اپنے باپ تے احسان کر ماما دی بولی دی قدر کریا کرو میں نہ چیز دے مطالعے دے مطابق جنوں بھی مرتبے ملے ماں دی دعا نال ملے رسول عربی صلی اللہ علیہ وسلم جدوں ہجرت کر کے مدینے آئے نا تے او اما حلیمہ میں حضرت جی ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا میں اتھے جا کے نہ بچے نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سانساں دی خوشبو ہے اور واقعی اتھے میرے نبی دے سانساں دی خوشبو ہے اما حلیمہ فرما دی میں وڈیری ہوگی تے لاٹھی ٹیک دی میں اپنے بنو سعد قبیلے چ جا رہی تے دو کڑیاں پہ گلاں کرتے ایک دوسری نو پہ آکھے نہیں سنیا مدینے کا نبی آیا ہے وہ دوسری کہنے لگی نہیں میں بھی سنیا ہے چاند دے دو ٹوٹا ہی کر دیندا ہے اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں ایک بول کے کہنے لگی نے سنیا سورج ڈوبا بھی ہوگے تے او دعا کرے تے مڑ واپس آ جاندا ہے اما کہندی کہ میں ٹر دی جاواں پسینہ پہ وگے تے میں گھر وال دوڑ دی جاواں تے
ایک کوڑی بول کے کہنے لگی نہیں سنیا ابو بکر بارے کہ دے بوئے دا پانی بھر دینے، ایک کہنے لگی نہیں میں تو سنیا پتھر کلمے پڑھ دینے، ایک بول کے کہنے لگی نہیں میں سنیا ہے تے درختہ نو پیغام بھیجے تے درخت چل کے آ جاندے نے۔ اما کہہ دی ٹر دی جاواں تے وچوں ایک بول کے کہنے لگی نے سنیا او دا نام محمد ہے۔ جدو کملی والے دا نام آیا نا اما کہہ دی میں جی کسے محبت دی زنجیر پا کے روکے آئے۔ اما کہہ لگی نہیں حلیمہ اتے تیرے پتر دیاں گلاں پیاں کر دیا نے، او عشق نے ہوکا بھریا نا تے اما کہہ دی میرا دل کرے نہیں حلیمہ چل نہیں مدینے پتر نو ویکھ کے آئیے۔ اما حلیمہ سیال کوٹی پنجابی زبان چ کما تے پاؤندے پیری مدینے والی ٹر پئی تے رستے چ وچار کر دی آوے نہیں حلیمہ لوریاں تے تو ہی دے کے پالے آئے، پر سنیا تے خدا دے عرشاں دا پرونا ہے، ہورے تینوں پہچانے کہ نہ پہچانے، نہیں ہورے بلاوے کہ نہ بلاوے۔ اما کہندی وچار کر دی آ رہی، ادھر صحابہ فرمادے نے مقام جرانہ تے نبی کریم سانو گوشت پہ تقسیم فرمادے نے، گوشت پہ تقسیم کر دے، اچانک او سامنے گلی دا موڑ ایک مائی نے مڑیا، میرے نبی دی نگاہ مائی دے چہرے تے پئی نا تے نبی پاک سارا کچھ چھوڑ چھاڑ کے انج ٹر پے جی میں کسی نو جان دے ہی نہیں، جا کے میرے نبی نے ایسا بازو پھیلا کے مائی نو جمپا ہی مار لیا۔ مائی بھی رو رہی تے میرے آقا بھی رو رہے، مائی متھا چمی جائے تو روئی جائے، میرے آقا بڑی دیر مائی دے سینے لکے روئی جا رہے، آخر مائی ٹرن لگی تے نبی پاک بازوان دا آسرا دے کے مائی نو لے کے آئے، مائی بیٹھن لگی مزمل دی کملی اتار کے موڑیا تو میرے نبی نے تے مائی دے کندھے قدمہ دے تھلے بچھا دیتی، مائی بیٹھ گئی میرے نبی دی کملی مبارک تے، میرے آقا مائی دے سامنے دو زانو ہو کے بہ گئے۔ صحابہ فرما دے نے مائی متھا ہی چمی جائے، آپ فرما دے نے صحابہ کے ایسا چن ٹوٹدا ویکھیا، سورج مڑدا ویکھیا، پتھراں نو کلمے پڑھدا ویکھیا، پر اسا نبی دا بچپن نہیں ویکھیا، پر مائی نال نبی دی مٹھیاں مٹھیاں گلاں شروع ہوئیاں نا تے مائی نبی دا بچپن ہی چھیڑ کے بہ گئی۔ صحابہ فرما دے نے سی غور نہ سننے آ، نوجوان صحابہ فرما دے نے مائی دا جدو دل کردے نبی کریم دا متھا چوم لیندی ہے، بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں سنائی جا رہی۔ صحابہ فرما دے نے میرے نبی تو زانویوں کے بیٹھے رہے، میرے آقا علیہ السلام دا متھا چوم کے مائی پیار دیئے گلاں کر دی رہی۔ صحابہ فرما دے نے گلاں سن دے رہے، بڑی دیر دے بعد مائی اٹھ کے کھڑی ہو گئی کہ مائی کہن لگی میں سونے آؤں اور میں چلنی ہوں۔ میرے نبی نے مائی نو 40 بکریاں دیتیاں، مائی نو درہم تے دینار دیتے ہیں، کملی والے مائی نو ودیا کرن نال ٹر دے جا رہے، تھوڑی دور جا کے مائی کہن لگی میں سونے آؤں ہن میں چلنی ہوں۔ میرے نبی نے مائی نو جفا مار لیا، نبی کریم ستر دے نال رہے، صحابہ دھاڑا مار کے رونے لگی پے۔ کملی والے فرما دے اماں جی ذرا جلدی ہی آیا کرو، میرا بھی دل کردہ میری ماں ہوئے، میں اماں آکھو میرا متھا چوم لے، اماں جی جلدی ہی آیا کرو، میں اپنی موت بڑا اداس آؤ، تسی آ جاندے ہو ماما والی حضرت مک جاندی ہے، مائی سینے لا کے متھا چومے آؤ، کہن لگی وے سونے رونا وے میں آؤں جاندی روانگی۔ صحابہ فرما دے نے مائی ٹردی جا رہی، میرے آقا مائی دی کنڈ بے کے روندے رہے، جدو مائی نظر دیوں جلے ہو گئی، میرے آقا اپنی جگہ تے بے کے روئی کی دی کملی والی آؤ، اے آج کیڑی مائی آئی ہے؟ میرے آقا فرمائے سمائی دیاں بڑیاں شانوں نے، عرض کی دی سونے آؤ شانہ تے آئی بڑیاں نے، جدے جوڑیاں نو عرش ترس جائے، مائی دا متھا ہی چمی جاندی ہے۔ عرض کی دی سونے مائی کون ہے؟ میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شاناں نے، میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں، میں نبیاں دا امام ہو کے فرمایا میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار دارے ہاں، اجت دائی تے پالن والی رضائی ماں آئی تے جے کدے سید آمین آ جان پھر میرا نبی کیویں دا احترام کرے۔ گرامی قدر حضرات، ماں کائنات دی ایسی عظیم ہستی ہے، جیڑا بھی خدمت کرے تے دعا لے لے،
ولایت دا بوا رب نے اج بھی بند نہیں کیتا بھائی اے اتنی محفل ہوندیاں نے اے راول پنڈی تو نکلو نا لاہور والا تے لاہور تو لے کے تے اگے جنوبی پنجاب وچ جاؤ ہر محفل وچ ایک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید ہر محفل چ نعرہ لگ دے زمانے چ اتنے ولی نے کہ نعرے فرید دے کیوں لگ دے جاؤ جا کے پاک پتن شریف نہ بابے فرید مزار تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لے نہیں تے بابے فرید دی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری سارے بولو پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکھیا فریدہ نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی کی مل دے ماں نو پتہ سے انہوں مٹھا پسند ہے شکر پسند ہے امی نے فرما پتر نماز پڑھی رب شکر دے دے اذان دی آواز آئی تھے اکھیا امی نماز پڑھی امی نے فرما تو وضو کرتے میں مصلی بچھاواں اتنی سیانی ماں کہ مصلی بچھا کے تے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی فرما پتر جدو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے رکھ جاتے نے مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے اماں نے فرما تو وضو کر میں مصلی بچھاواں ماں نے پوڑی بنا کے پھر مصلی دے نیچے رکھی پھر شکر کھائی لطف آیا اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام جنہیں شکر دیا پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا فرید ایسے پکے نمازی بڑھے ایسے پکے نمازی اے رمضان شریف ہے مسجدہ بھریاں سننا آج کتھے گئے ہو نمازی پتہ لگیا پکے نہیں سن پکے نہیں سن فصلی سن اصلی نہیں سن مسجد مرثیہ خان ہے کہ نمازی نہ رہے ہے نا میرے ایک بابا جی فرماندے ہوندے سن آسی صاحب ساڑھے دور چ مسجدہ کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچی ہو گئے پر فرید پکے نمازی ہو گئے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز دے نیت کرن لگے امی نے بے کے فرمایا بے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا وضو کر آیا آپ ہی مصلی بچھا کے تے فرید آپ ہی نماز پڑھ لگ پہ ادھر فرید سجدے چ گئے تو ادھر کمرے چ ماں بھی مصلی بچھایا تے ماں بھی سجدے چ ٹر گئی سجدے چ مارو کے کہنے لگی یا اللہ جو ماں دی لاج رہ جائے اج ماں دی عزت رہ جائے یا اللہ جو شکر نو ملی میرے فرید دل ٹک جائے گا عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی کدھرے میرا فرید بے نمازی نہ ہو جائے سجدے چ رو کے کہنے لگی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نی اس درد نہ علماء سجدے چ روئی ادھر فرید نے سلام پھیرے آؤ مصلی اٹھایا نیچے شکر دا دریا پہ چل جائے اب دے کے کہنے لگے اماں آگئی ہے اماں دوڑ کی آئی خر شکر کوئی نہیں دیکھے شکر دا دریا پہ چل جائے کہنے لگے اماں جی آگئی ہے اماں نے سینے لا کے مسجد میں آؤ فرما لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی کہ میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی ہے پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں او بولے جدے پچھے ہے نے پچھے دعاواں ماں دیا بھائی کائنات غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں پیروں دے پیر ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی ہے نا تے پیران دا عرس مرید بنا دینے پر غوث پاک دی 11ویں پیر بھی منا دینے تے مرید بھی بنا دینے
کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے، پر غوث پاک دا فیض تے پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے۔ غوث پاک فرماتے نے جدا کوئی مرشد پیر نہ ہوئے او اپنے دل وچ مینوں پیر مننے میرا فیض ہو دے تے جاری ہو جائے۔ ایڈا وڈا بابا ایتا تو علماء کو روزانہ سن دیو کہ 40 سال بابا جی نے فجر دا نماز عشاء دے وضو نال پڑھی ہے، 40 سال لگاتار۔ اور ابھی سنو 15 سال غوث پاک نے ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے، لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے۔ پر جدو غوث پاک نو کسی نے پوچھے نا 11ویں والے ہو یہ مقام کتھوں لیا جے تے بابا جی نے نہ 40 سال دے وضو دا ذکر کیتا نہ 15 سال دی تلاوت دا ذکر کیتا۔ جدو پوچھا ہے مقام کتھوں لیا جے تے غوث پاک نے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا۔ امی نے آکھیا سی عبدالقادر پترا جھوٹ نہ بولی، میں نہیں بولیا۔ چلے آپ ہمیں غوث پاک ہی ہوئے پچھے دعاواں، یار سارے بولو پچھے دعاواں مہدیاں۔ میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں مہدیاں، بھئی عظمتاں کی سناواں مہدیاں، عظمتاں کی سناواں مہدیاں، اتار دیندیاں میں دعاواں مہدیاں، اتار دیندیاں میں دعاواں مہدیاں، اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں مہدیاں، اے وفاواں مہدیاں، یاد جد آیاں وفاواں مہدیاں، عظمتاں کی سناواں مہدیاں، اتار دیندیاں نے دعاواں مہدیاں۔ جزاک اللہ۔ نوجوانوں میں نے تو بخارا شہر دی وہ نوجوان بچی یاد آ رہی۔ حضرت صاحب بخارا شہر دے اندر ایک بچی دی شادی ہوئی تو انہیں ہر ماں دی طرح عرض کی تھی ربا میں نے ایک پتر ہی دے دے، سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھن لوگ سے آنے، اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے، بیڑے چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ پھر بھی کہندے یا اللہ پتر دے دے۔ میری ملت دے نوجوانوں ایک کیڑی ماں دی بے ادبیاں کرنا، تو جب دنیا تے بھی نہیں سایا تے تیری ماں ادو تیرے لیے دعاواں کرتی سی، کدے کسے دربار تے منت ماندی، کدے کدھرو تعویذ لیندی، کدھرو وظیفے لیندی مینوں پتر دے دے۔ اس ماں دی بے ادبی کرنا جڑی تیرے آؤں تو پہلے بھی تیرے نال پیار کردی سی۔ اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے ایک پتر دے دے، ایسی کملی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی یا اللہ جب پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناوا گی۔ اللہ نے بڑا سونا جا پتر عطا کیتا۔ ماں جدو پتر نو کھیڑ دا ویکھے تے ماں دا دل باغ باغ ہو جائے، بڑے چاواں نال پئی ماں پالے، پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر بار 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 ٹھوکراں کھا کے ڈگ دے، ماں نو خیال آیا سارے ڈگ دے نے پر بہت زیادہ ڈگ دے۔ ماں نے غور کیتا نا جراحی ہاؤس باؤن والے ہو تے ماں دا کلیجہ کھمب گیا، کیوں؟ پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں۔ پتر پیدائشی طور تے نبی نہ پیدا ہویا۔ ماں نے دوڑ کے کمرے چ جا کے مصلی بچھا لیا تے مصلی بچھا کے کہنے لگی یا اللہ میں ایویں دا نہیں سی منگیا،
تے منگیا سی پتر دے گا نبی دے دین دیالی بناواں گی کہن لگی اللہ ادیاں کھنچ نور کوئی نہیں کہن لگی اللہ ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا یا اللہ لوگاں دا محتاج رہے گا سجدے چ مارو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں سجدے چ اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی عرض کیتی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی اج دنیا امام بخاری پاویں امام المحدثین ہوئے پاویں امام الاولیاء ہوئے پاویں امام الفقراء ہوئے تے پاویں سلطان العارفین ہوئے تے پاویں خیر التابعین ہوئے پیچھے دعاواں ماں دیا اجازت ہوئے تے ایک مٹھی جی گل سناواں تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی چلو نہ آج بولو آج موضوع ایسا ہے کہ میرا بھی دل کردہ تسی بس میرا پیغام لے کے جاؤ آج کوئی ماں باپ دا بے ادب نہ رہ جائے سارے ادب والے ہو کے جائے حضرت خواجہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاندہ ہے ساڑھے نقش بندیاں دے پیشوانے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ تو فیض لین والا بابا آپ نے کسی نے پوچھا حضور تسی سلطان العارفین ہوتے مقام کی تھولیا جائے آپ نے فرمایا کہ جدو میری عمر 4 سال 4 مہینے تو 4 دن ہوئی نا کہ میری امی میں قاری صاحب کو لگی مسجد قاری صاحب میرے پتر دی رسم آمین رسم بسم اللہ کرو تینوں قرآن شروع کراؤ آج بھی صوفیاء دے گھران دا معمول ہے کہ بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہوئے نا کسے اللہ والے نو بلا کے کسے عالم نو بلا کے رسم بسم اللہ کروان دینے کہ بسم اللہ شروع کرو جی بچے دا قرآن پاک پڑھانا شروع کرو کیونکہ بچہ ہون گلنا ٹھیک کر دے انہوں رسم بسم اللہ کیا جان دے حضرت خواجہ بختیار کاکی بھی جدو 4 سال 4 مہینے 4 دن دے ہوئے نا تے آپ دی امی جان نے حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ آلہ حضرت فرماتے نے کہ بلایا تے آکھیں میرے پتر دی رسم بسم اللہ کرو حضرت خواجہ حمید نگوری نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم خواجہ بختیار کاکی بسم اللہ پڑھ کے 16 سپارے زبانی سنا دیتے ہیں حضرت خواجہ حمید نگوری فرمان لگے میں تینوں بسم اللہ پڑھواون آیا تینوں 16 زبانی یاد نے تے جدے کلو 16 پڑھے باقی بھی پڑھ لینے سن خواجہ بختیار کاکی کہہ لگے حضور میں کسے کلو بھی نہیں پڑھے فرمائی یاد کیوے عرض کیتی حضور جس دن دا ماں دے شکم میں چاہیاں میری ماں 16 سپاریاں دی حافظہ ہے ہر ویلے اماں قرآن دی تلاوت کر دی رہن دی ہے سن کے 16 سپارے یاد ہو گئے جدو ماں انج دی ہون پتر انج دے ہون جدو ماں پتر نو دودھ پلان دے انڈیا دے فلم تے ڈرامہ ویکھے گی پتر ولی تے نہیں نہ پیدا ہوئے گا جب تسا چاہتے ہو کہ بیڑے اچھا حافظ قرآن تے عالم دین تے ولی کھیڑن ماما نو قرآن پڑھاؤ گرامی قدر حضرات خواجہ بایزید بستامی دی امی قاری صاحب کو لے گیا قاری صاحب میرے بایزید نو قرآن پڑھاؤ شروع ہو گئے تو سا ویکھے ہوئے گا اپنے ویڈیا دے اندر بچہ ٹویشن پڑھ کے آوے کالج تو آوے سکول تو آوے مدرسے تو آوے مسجد تو آوے ماں دی عادت دی ہے میرا پتر کی پڑھ کے آیا بایزید بستامی نے بھی رود پڑھ کے آنا تے امی نے پوچھنا میرا بایزید کی پڑھ کے آیا روزانہ سبق سنانا ایک دن آئے تھے بڑے پریشان امی فرما کیوں پریشان عرض کی تھی امی جی قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائیے وہ پڑھ کے پریشانا فرما دیا تو نکھا جا بچہ ہے تینوں کھیڑی آیت نے پریشان کر دیتا ہے عرض کی تھی امی جی اللہ نے قرآن فرمایا انشکر لی والی والدیک و الی المصیر اللہ فرما دا میرا بھی شکر ادا کرتے اپنے ماں پہ اندر بھی شکر ادا کر امی کہنے لگی دے پریشانی والی گل کیڑی ہے تے عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کام نہیں ہونے
پتہ لگیا وہ صرف پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن عرض کیتی امی جی دو کم نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں خبرے کڈی کو سیانی سی ہو جڑی با یزید دی ماں سی امی نے فرمایا تو فکر نہ کر جا میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر با یزید فرماتے نے میں بیڑے چو نکلیا رب راضی کر ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بھلا ماما بغیر رب من کی میں جانتا ہے با یزید فرماتے نے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلہ چی عبادت کی تھی بڑی ریاضت کی تھی بڑے مجاہدات کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال دے بعد فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے میں نے خیال آیا میں ویکھاں بڑا میں ولایت دی کیڑی منزل تے پہنچ گیا فرماتے نے انج کر کے اکھ بند کر کے اندر چھاتی ماری تو دل خالی جڑے رب نو لبن ٹرے لبا ہی نہیں اندر ہو کٹھی تے رو کے اپنے آپ نو کہہ لگے 30 سالاں چ رب نہیں منیا چل ماں منائیے کدھر ماں نہ جاندی ہوے دوڑے با یزید گھر ول سردیاں دی شام دا ویلا دروازے چ پہنچے تے دروازہ کھڑکاون لگے تے اندر ماں دے رون دی آواز پئی آوے با یزید نے کنڈا نے کھڑکایا با یزید نے کن لا کے سنیا ماں سجدے چ روئی جا رہی اما سجدے جرو کے کہنے لگی یا اللہ میرے پردیسی دیاں خیراں کری یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنی آنی اج 30 سال گزرے میرا با یزید نہیں آیا اما کہنے لگی نیلی چھت والی آؤ کہ دی ماں قریب ہوندی میں ماں پتر دا خیال کر دی یا اللہ میرے پتر دا دیوں خیال کرنائی اما کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے میرے با یزید نو تتی وہو نہ لگے اما کہہ رہی یا اللہ میرے پردیسی بچڑے دیاں خیراں کرنیاں نہیں با یزید دیاں چیخاں نکل گئیاں میں 30 سال ملن نہیں آیا اما سجدے چ دعاواں بھی کرنی ہے آپ نے دروازہ کھڑکایا اما کہنے لگی کون ہے رو کے کہنے لگی اماں دروازہ کھول تیرا پردیسی آیا اما نے دروازہ کھولیا پتر نو سینے نہ لگایا 30 سال دے بچھڑے ماں دے پتر بہ کے گلاں کر دے رہے ادھی رات ویلا ہو گیا راتوں رات ڈھل گئی امی کہنے لگی وے با یزید میں تہجد ویلے اٹھنا ہے میں تھوڑی دیر سو جاواں ادھر ماں لیٹی ماں دی اکھ لگ گئی با یزید اپنا بستر پہ بچھا دینے اما دی سنیاں آواز آئی میں با یزید پانی پلاؤں با یزید اٹھ کے گھڑے والے دوڑ پہ یا اللہ 30 سال تیریاں منداریاں اج ماں دے من دیواری آئی ہے فرما دینے گھڑے جوے کھیا پانی کوئی نہیں فرما دینے دوروں کوئے تو جا کے پانی لگی آیا آدھیاں نو ماں سو گئی ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے ماں فجر دی نماز دے ویلے اٹھی اما بے کے کہنے لگی میں با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں طبیعت بنایوں جاماؤ اما نے پانی نہیں پیتا عرض کی تھی نیلی چھت والی آؤ میں ماں دعا کرنی آؤ 30 سال تیموں راضی کردہ رہے ہیں آج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی آؤ میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ مینوں بلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی اماں مینوں معافی دے دے جڑی بلائے تو جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ولایت میری ماں دے قدماں تھلے سی جڑی ولایت میں جنگلاں چ ڈھونڈدا رہیا پوچھو با یزید دے کولو کیویں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث قطب کر دین جی بسم اللہ حضرت کہہ رہے نے اے اپنے انداز وچ پڑھ دیو پڑھاں جو سبحان اللہ کھوتے بزرگ لوگ فرماتے ہیں پوچھو با یزید دے کولو اے پوچھو با یزید دے کولو
झोली भर देंदी ए दो घड़ियां दी खिदमत मां दी ए गौस कुतब कर देंदी। आओ आखिरी गल्लां ते अहम गल्लां करां। तुहाडे रावलपिंडी दे अंदर दहरिया टाउन या DH जिहदे कोल 10 मरले दा उत्थे प्लाट होवे ना, महल्ले दे लोग कहंदे ने बंदा बड़ा अमीर है, इहदे कोल करोड़ां रुपया, इहदे कोल बहरिया टाउन या DH 10 मरले दा प्लाट है। यार जिहदे कोल 10 मरले दा प्लाट होवे वो बंदा बड़ा अमीर होंदा है, वो माई किन्नी अमीर है जिहदे कदमां थल्ले सारी जन्नत है। मैं जुमला दोबारा बोलन लगा। 10 मरले दा प्लाट वाला बंदा बड़ा अमीर होंदा है ते मां दे कदमां थल्ले ते सारी जन्नत है। ए जमीन ते आसमान ते कायनात सारी इकट्ठी कर लो ना ते जन्नत दी जमीन दे 1 इंच दे बराबर नहीं ते मां दे कदमां थल्ले सारी जन्नत। इतनी अमीर है तेरी ते मेरी मां, पर कदे गौर कीता जे इतनी अमीर साडी मां सारी जिंदगी रोटियां साडे अब्बू दियां पकांदी, जुत्ती साडे अब्बू दी पालिश करे, कपड़े साडे बाप दे धोए। साडी मां साडे अब्बू दी जुत्ती पॉलिश करके ते मुकद्दर ते नाज करे कि मैं अपने शोहर दी खिदमत भी करनी है। जराही हाउस आउन वाले मैनू सच्ची दस्यो जिहदे कदमां दे थल्ले जन्नत है, जिहदियां ओ खिदमतां करदी ओ बाबे दी किन्नी कुशान होवेगी। हुण मैनू पता सुभान अल्लाह जरा औखी निकली क्योंकि गल अब्बू दी शुरू हो गई। मामा ठंडियां छावां हैं, ये सब मेरी मां की दुआ है। अब्बू दा चेता नहीं ना हुंदा। मां दी बड़ी शान है कि कदमां थल्ले जन्नत है, पर ओ बाप दी किन्नी कुछ शान है जिहदियां मां ही खिदमतां करे। अब्बू दी भी बड़ी शान है। आओ मैं तुहानू 1-2 हदीस पाक अब्बू दी अजमत सुना के फिर इजाजत चाहवां। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बारी खुश हो के अपने बाप दा चेहरा वेखे, उस नौजवान दी गल नहीं जेड़ा चौका च खलो के यारां नाल हसदा खेड़दा टिक्के कबाब खांदा होटलिंग करदा पर शाम नू घर आवे ते अब्बू वल घूरी पा के वेखे, ओदी गल नहीं कर रहा। मेरे नबी ने फरमाया जेड़ा अब्बू नू वेखे ते अब्बू दा चेहरा वेख के मुस्कुरा देवे, यानी अपने बाप नू वेख के उन्हें इन्नी खुशी होवे कि अब्बू वल वेख के सिर्फ मुस्कुरा देवे। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह दे नामे अमाल विच एक कबूल हज ते 2 उमरियां दा सवाब लिख देंदा है। उमरे ते जाना है, उलमा ने भी ते अवाम ने भी, हाजी भी जा रहे हैं। अपने रावलपिंडी इस्लामाबाद दे एयरपोर्ट ते खलो जाओ ना ते हज तो बाद जेड़ा हाजी आवे ना पुछो हाजी साहब बड़ी मेहनत ना हज करके आयो, बड़ी गर्मी विच उत्थे दौड़ा लगा के आयो, लाख रुपया लगा के गए, उस सर्टिफिकेट उस सनद उस गारंटी कार्ड ते विखाओ जेड़ा सऊदी अरब वाले दिता है कि जाओ हाजी साहब तुहाडा हज कबूल हो गया। भाई चौधरी कामरान हाजी साहब पिछले साल हज करके आए, पिछले साल मैं अल्हम्दुलिल्लाह हज करके आया तो मैं वेख्या कि उत्थे हाजियां दी लाशां बिखरियां, गर्मी और प्यास ना लोग मर गए। इतना मुश्किल हज मगर कर आए, मगर सऊदी अरब वाले को सनद नहीं दी कि हाजी साहब जाओ हज कबूल है, गारंटी कोई नहीं। पर मेरे करीम आका अलैहि सलाम ने फरमाया आजा मुहम्मद को गारंटी ले ले। फरमाया काबे जाके हज कर रहा, गारंटी कोई नहीं कबूल है कि नहीं। पर सवेरे उठ के अपने अबू दा चेहरा वेख के मुस्कुरा दिया कर, रब तेन कबूल हज दा सवाब अता करेगा। उधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नू 2 बारी वेखे, मेरे आका ने फरमाया 2 हजां दा सवाब। उधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नू 3 बारी वेखे, फरमाया 3 हजां दा सवाब। बारों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नू 4 बारी वेखे, सरकार ने फरमाया कि 3 ते 4 दी गिनती च पै गए हो, मेरे रब दे घर कोई घट है? फरमाया रोज अबू नू 100 बारी वेख्या कर, रब 100 हज दे सवाब अता करेगा। तेरा काबा किबला हज तेरे वेड़े दे अंदर,
میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا اس دن زمانے تے تیری کنڈ کوئی نہ لا سکے گا بس سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسا لو میں دعا گو ہاں نبی پاک دے والدین دا صدقہ اللہ چودھری محمد الیاس انہ دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے اور انہ دا سایہ انہ دی اولاد ہوتے سر تے ہمیشہ سلامت فرمائے جنہ دے ماں پہ زندہ نے اللہ صحت و عافیت والی زندگی اولاد نو ادب تے خدمت دی توفیق عطا کرے تے جنہ دے ٹر گئے اللہ سیدہ آمنہ پاک تے حضرت عبداللہ نبی پاک دے والدین دا صدقہ انہوں دی قبرہ منور فرمائے میری توڑی حاضری مستجاب فرما کے اللہ ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوائیہ ان الحمدللہ رب العالمین